وتنجينا من البلوى لا إله إلا الله لا إله إلا الله. نو بند کر لے تے جا کے کافران دے سامنے کھول دے. مولا کائنات نے اتنا فرمایا تے او منگدا چل دے ہویا کافران دے کول چلا گیا مشرکاں دے کول جا کے کھڑا ہو گیا. سارے کہن گے دس علی نے کی دیتا کہن لگا دیتا دے کچھ نہیں کچھ پڑھ کے پھونک ماری ہے. کہن لگے اپنی مٹھی کھول انہیں پتہ لگ جائے گا. وہ منگتے نے مٹھی کھولی وچ ہیرے تے لال پہ چمک دے نے. سارے کافر مشرک حیران رہ کے مولا علی دی بارگاہ دے اندر آ گئے. آ کے کہن لگے علی گھر دے وچ کھان واسطے کچھ بھی نہیں ہے. منگدیاں نو ہیرے تے لال کتے ونڈی جا رہا دس کی پڑھ کے پھونک ماری ہے. مولا کائنات فرمان لگے ظالمو اور تے کچھ نہیں پڑھیا بس قوانی محمد تے درود ہی پڑھیا. تو میں ایسے واسطے پڑھیا کرنا اہل نظر کی آنکھ کا آرا علی علی بھئی اہل نظر کی آنکھ کا تارا علی علی. کون ہے دیوالی نے فرمایا علی دا ذکر بھی عبادت ہے علی دا چہرہ دیکھنا بھی عبادت ہے. مشرک تے منافق تے سجن دی پہچان علی دا ذکر تو ہو جاتے ہیں. ذرا علی والا میرے نال مل کے کہہ چھڑے اہل نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی بھئی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی. اعظم چشتی اللہ تیری قبر تے کروڑ رحمتہ نزول کریں. اعظم چشتی کہنے لگا اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس. اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس. ہم ہیں علی کے اور ہمارا بھی مل کے کہہ چھڑو ہم ہیں علی کے اور ہمارا علی علی. ہم ہیں علی کے اور ہمارا. نبی کریم علیہ السلام تشریف فرمانے تو امام حسین کہنے لگے نہیں جی میں تے ہرنی دا بچہ لے کے جانا. گل یاد ہے بھائی. صحابہ فرما لگے اتنی دیر نو ہرنی جنگل دے وچوں بڑا دوسرا بچہ بھی لے کے آ گئی. کون ہے دیوالی دی بارگاہ چرد کی تھی کملی والے اللہ نے مینوں دو پتر دیتے ہیں. ایک نو صحابی لے ایک نو میں لے کے کملی والے قبول کر لے. کون ہے دیوالی نے فرمایا تو ماں تو بچیاں بنا نہیں رہا جانا تو دوسرا بچہ بھی لے کے آ گئی ہے. کہنے لگی کملی والے میں اپنے بچیاں بنا رہ لواں گی پر محمد دے بچے میں تو روندے نہیں ویکھے جاندے. کہنے لگی سونیا امام حسین نو دوسرا بچہ دے دیو. ہرنی جا رہی ہے نالے کہنے لگی کملی والے میں بڑے خوش نصیب ہاں میں اپنے بختاں دے ناز کر دیا. میرے ایک بچے نہ حسن کھیلے گا دوے نہ حسین کھیلے. فرمایا کہ میرے ایک بچے نہ حسن کھیلے گا تے دوسرے نہ حسین کھیلے گا تے میں تے نصیبہ والی ہاں نا. پھر میں تے پھر نصیبہ والی ہاں. جانور بھی جنہ دے نال محبت کرن جانور بھی جنہ دے نال پیار کرن. وقت مختصر ہے لیکن میرا عنوان بڑا طویل ہے تو میں اس واسطے جلدی جلدی تو ایک دو بات عرض کیتیاں نے. حضرت امام علی اور ایک سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دی بارگاہ دے اندر حاضری لگوا کے پھر علم و دین شہید دے مزار تے چلیے بھائی. سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ فاضلہ متقیہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا بچپن ہے. توجہ ہے بھئی.
بچپن ہے تو مکے دے اندر ایک شادی آ گئی. شادی آئی تو حضرت سیدہ طیبہ سیدہ خدیجہ الکبریٰ آپ دی والدہ محترمہ. کون خدیجہ کہ جنوں ملکہ عرب کیا جاندہ سی. سیدہ خدیجہ الکبریٰ دے کول اتنی دولت سی کہ ایک پلڑے دے اندر سیدہ خدیجہ الکبریٰ دی دولت نو رکھیا جائے تے دوسری طرف مکے دے دوسرے سرداران دی دولت نو رکھیا جائے تے پھر بھی سیدہ خدیجہ الکبریٰ دی دولت بہت زیادہ سی. اتنی بڑی ملکہ، اتنی بڑی تجارت کرنے والی. لیکن جدو مصطفیٰ کریم علیہ السلام دے نال نکاح ہویا نا تے ساری دولت حضور دے قدماں دے اندر رکھ دیتی. حضور دے قدماں چ دولت رکھی نا تو نبی کریم علیہ السلام نے ایک رات بھی گزرن نہیں دیتی بلکہ ساری دولت غریباں تے یتیماں تقسیم کر دیتی. سیدہ خدیجہ الکبریٰ نے ایک واری بھی نہیں حضور نے عرض کی سونیا کہ میرے باپ دادا نے کماندے ہویا زندگی لا دیتی ہے تے سونیا تسی تقسیم کریں لمحہ بھی نہیں لایا. بلکہ نہیں، سیدہ خدیجہ الکبریٰ فرمان لگی سونیا جی میں تیری مرضی ہے وہی میری مرضی ہے. سیدہ خدیجہ الکبریٰ پھر گھر دے اندر امتحانات آ گئے. تین دن چولہا نہیں جلدا. لیکن سیدہ خدیجہ الکبریٰ جڑی ملکہ عرب سی ایک لمحہ بھی زبان تے شکوہ نہیں لے کے آئیاں. ایک واری بھی نہیں اللہ دی بارگاہ عرض کی تھی یا اللہ سانو کچھ دے. نبی کریم علیہ السلام آپ دی بیٹی سیدہ زہرا پاک اپنی اماں جان نو فرمان لگی اماں شادی تے نہیں جانا. تو حضرت سیدہ خدیجہ الکبریٰ فرمان لگیاں دھیے نہیں جانا. اج دی بیٹی نو پیغام ہے کہ سیدہ کائنات جن کا آنچل نہ دیکھا ماہو میر نے ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. قرآن کہہ رہے ہے کہ تسی اتنے زور نہ قدم بھی نہ رکھو کہ تھوڑے پاؤں دے اندر پیر دے اندر پائی ہوئی پازیب دی چھنکار غیر مرد کان تک پہنچ جائے. ایسی سیدہ کائنات دی سیرت کے جنہ دے سر دا بال آسمان دے سورج نے نہیں ویکھیا اور پیر دی تلی کدی زمین نہیں ویکھی. ایسی پاک بی بی حضرت سیدہ طیبہ اپنی والدہ محترمہ نو کہنے لگیاں کہ اماں جان اسی شادی تے نہیں جانا. تو حضرت خدیجہ فرما لگیاں نہیں دھیے اسی نہیں جانا. حضرت سیدہ زہرا اپنی ماں نو فرما لگی اماں جی اسی شادی تے کیوں نہیں جانا. سیدہ خدیجہ فرما لگی نہیں زہرا میں مکے دی ملکہ نہیں ہوں. آپ فرما لگی جی ساڈے گھر دے اندر فاقہ ہے ساڈے کو نواں جوڑا کوئی نہیں ساڈے کو پہن واسطے زیور کوئی نہیں. جدوں جا کے شریکاں چ بیٹھا گیا تے ساریاں محلے دار کہن گے خدیجہ دی بیٹی دے کپڑے چنگے کوئی نہیں سیدہ خدیجہ دی بیٹی کو زیور کوئی نہیں. حضرت سیدہ آمنہ زہرا حضرت سیدہ زہرا پاک نے جڑا جواب دیتا قیامت دی ہر غریب دی بیٹی دے ماتھے دا جھومر بن گیا. سیدہ زہرا فرما لگی اماں آؤ شادی تے چلنی میرے بابا تے کہندے نے عورت دا زیور او دا حیا ہوندا. نعرے تکبیر، نعرے رسالت، پانی لیا پانی. نعرے حیدری، جماعت اہل سنت. لبیک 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 یا رسول اللہ. لبیک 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 یا رسول اللہ. لبیک لبیک یا رسول اللہ. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد. زور نہ لگاؤ تاکہ پتہ چلے کہ ختم نبوت کے منن والے کا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. تاجدار ختم نبوت زندہ باد. زندہ باد. فرمایا کہ بیٹی دا زیور تے او دا حیا ہوندا ہے. جس کول حیا ہے کائنات دے زیور او دے کول موجود ہیں. لیکن جس بیٹی کو حیا نہیں ہے تسی پچھلے دنوں سنے ہوئے گا اسلامی یونیورسٹی بہاولپور دے اندر جو معاملات پیش آئے نہیں. اللہ رب العزت ساری حفاظت فرمائے. اس دا جوابدار کون ہے کہ اسی کس سٹیج تے آ گئے ہیں. مسلمانہ دیاں بیٹیاں اور پھر پوری دنیا تے جناب بدنامی. نبی کریم علیہ السلام دے دین دے اندر ہی سب کچھ امن بھی ہے سکون بھی ہے عزت بھی ہے حیا بھی ہے. دین اسلام ہی ایک سچا مذہب ہے. جو اس تو ہٹ گیا سمجھ لو پٹی تو اتر گیا. سیدہ کائنات دی سیرت سانو سبق کی ملدا ہے حیا.
جس بیٹی کو حیا ہی سمجھے میں سیدہ دی سیرت عمل کر رہی ہوں، لیکن جس کو حیا دی دولت نہیں، کائنات دیاں ساریاں دولتاں ہن کسے کم نہیں آنیاں۔ تے سائیں سردار بول کے کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، بے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگار فاطمہ، بھئی مولا علی دے گھر دا سنگار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ، جنت دی حکمران تے سالار فاطمہ، بھئی جنت دی حکمران تے سالار فاطمہ۔ جب تک ساڑے جسم اطہر تے اور ساری زندگی دے اندر اسی عمل پیرا نہیں ہوواں گے، انہاں دی سیرت نو نہیں اپناواں گے، اس وقت تک ساری کامیابی نہیں ہے۔ دنیا دے بتھیرے بندہ رنگ چڑھا لوے لیکن وہ کسے کار نہیں، لیکن مصطفیٰ کریم دی سیرت دا رنگ چڑھا تے پھر ویکھی نظارے کی نے، پھر دیکھ تینوں عزتاں اللہ کس طرح عطا کردا ہے۔ یہ تاجدار ختم نبوت دے نعرے لانے ہیں، بہت سارے ایسے مجاہدین نے، ایسے مصطفیٰ دے غلام نے جنہاں نو جاندا کوئی نہیں سی۔ غازی علم الدین نو کون جاندا سی؟ اج ہزاراں سال گزر جان گے لیکن غازی دا نام قیامت تک زندہ رہے گا۔ غازی ملک ممتاز حسین قادری نو کون جاندا سی؟ بابا خادم حسین رضوی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ تو بہت سارے لوگ ناواقف سن، لیکن جدوں سرزمین لاہور تے لوگاں نے جنازے دے اندر ہجوم دیکھیا کہ عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے، یہ ساریاں عزتاں مصطفیٰ دے نام تو تے ملیاں نے، حضور دے نام تو تے ساریاں عزتاں ملیاں نے۔ تاجدار ختم نبوت، ختم نبوت کی ہے؟ میں ایک جملے دے اندر ہی تانوں ختم نبوت دا سارا ٹاپک سمجھا دینا کہ مسلمان تے مومن ہون واسطے جس طرح حضور نو نبی مننا ضروری ہے، اسی طرح ہی مسلمان تے مومن ہون واسطے حضور نو آخری نبی مننا بھی ضروری ہے۔ جیڑا بندہ نبوت دا انکار کرے وہ بھی ایمان تو فارغ ہے، تے جیڑا حضور نو آخری نبی نہ مننے وہ بھی ایمان تو فارغ ہے۔ جیڑا حضور نو آخری نبی نہ مننے وہ بھی ایمان تو فارغ ہے۔ ساڈا عقیدہ نہیں، ابو بکر دا عقیدہ ہے، حضرت عمر دا عقیدہ ہے، عثمان غنی تے مولا علی دا عقیدہ ہے، حضرت پیر میر علی شاہ دا تے غوث جلی دا عقیدہ ہے، حضرت غوث اعظم تے امام اعظم ابو حنیفہ دا عقیدہ ہے، حضرت امام مالک دا عقیدہ احمد بن حنبل دا عقیدہ ہے، پیر سید جماعت علی شاہ دا عقیدہ تے خادم حسین رضوی دا عقیدہ ہے۔ یہ ساڈا اپنا عقیدہ نہیں۔ نبی کریم علیہ السلام دی ختم نبوت ہے جڑا دشمن ہے، ساڈا وہ نال کوئی تعلق ہی نہیں ہے، کوئی رشتہ نہیں ہے۔ انہاں دے نال کھانا بھی حرام ہے، پینا بھی حرام ہے، انہاں دے نال رشتہ داریاں بھی حرام ہیں۔ ساڈا تعلق ہے ہی نہیں جڑا مصطفیٰ دا نہیں، تیرا میرا کیویں ہو سکتا ہے؟ ساڈا وہی یار ہے کہ جڑا مصطفیٰ دا سچا غلام ہے، حضور دی ختم نبوت نو منن والا ہے۔ بابا سی وقار غازی علم الدین شہید رحمۃ اللہ تعالیٰ علیہ لاہور دے اندر دلخانہ دے گھر پیدا ہوئے۔ ماں دا نام سی چراغ بی بی، باپ دا نام سی طالب بن۔ پیدا ہو گئے تے بڑے بھائی دا نام سی محمد دین تے چھوٹے دا نام سی علم الدین۔ توجہ ہے بھائی تھوڑے؟ جدوں علم الدین شہید رحمۃ اللہ تعالیٰ علیہ تھوڑی جی
लड़कपन की तरफ आए ना तो माँ ने मदरसे भेजा, लेकिन नाजरा भी चंगी तरह ना पढ़ सके, स्कूल भी ना पढ़ सके। तो आप दे भाई मुहम्मद दीन अपने वालिद नूं कहन लगे कि इल्मो दीन पढ़ता तो नहीं है, तो इनू काम ना सिखा दिता जाए जड़ा साडा काम है। तो आप दे वालिद ने हज़रत गाजी इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह दे वालिद मोहतरम ने आप दे बड़े भाई मुहम्मद दीन की ड्यूटी ला दी कि सुबह जो दुकान पर जाना इनू नाल लैके जाना है। इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह पहले दिन भाई दे नाल दुकान पर आए ना, तो भाई उन्होंने हुण दस रहा है किल ठोकदा है ना, तो हथौड़ी फड़ के किल वजदा तो आवाज़ आती है ठक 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 की आवाज़ आती है। तो गाजी इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह पहले दिन जो दुकान पर जाके किल ठोकते ने आवाज़ आती है ठक ठक, कुदरत के कन्ना ने सुन लिया तो उतों आवाज़ आई वो ठक ठक करने वाले मैं तेनों नबी का इंज दा दीवाना बनाना है, सारी जिंदगी आशिकां दे दिलां च धक धक करता रहे, सारी जिंदगी आशिकां दे दिल च जिंदा रहेगा। इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह फरमाते हैं कि कोहाट के अंदर मेरे वालिद मोहतरम ने ना सरकारी तौर पर ठेका ले लिया काम का। इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह फरमाते हैं मेरे वालिद मोहतरम मैनू नाल लै गए। जदों मैनू नाल लै गए तो फरमान लगे कि कोहाट के रेलवे स्टेशन पर मस्जिद छोटी जी है, तो मैं जोहर की नमाज़ पढ़न वास्ते मस्जिद के अंदर आया ना, तो मैं वेख्या एक माजूर बाबा बाहर बह के रोई जा रहे हैं। तो इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह फरमाते हैं मैं नमाज़ पढ़ी, मैं तो अपने बाप ना काम वास्ते आया सी, तो मैं नमाज़ पढ़ के जो बाहर आए ना तो दिल च ख्याल आया भी बाबे नूं पुछां यार बाबे नूं वजह की है। इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह फरमाना के बाबा सजदे दे अंदर सिर रख के कहंदा रो के कहने लगा कमली वाले मैनू माफ़ी दे दे सोनिया, मैं वडेरा हो गया, मैं मजहूर हाँ, मेरा तो तेरा बदला नहीं लिया जाना। कमली वाले मेरा पुत्र भी जवान कोई नहीं जिन्हों मैं तेरी इज्जत कुर्बान कर दिया, सोनिया मैनू माफ़ी दे दे। हजरत इल्मुद्दीन शहीद फरमाते मैं बाबे नूं उठा के सीने दे नाल लाया, मैं क्या बाबा वजह की है, रोंदा क्यों है? बाबे ने मेरी तरफ वेख के कहने लगा जवाना कित्थों दा रहने वाला है? इल्मुद्दीन शहीद कहने लगा कि मैं बाबे नूं आख्या बाबा मैं लाहौर दे रहने वाला हूं। बाबे ने लाहौर का नाम सुनिया होर रोन लग पिया। मैं क्या बाबा रोंदा क्यों है? बाबा कहने लगा मैं मुंडिया तेरे लाहौर दे अंदर एक खतरी राजपाल ने मेरे नबी की गुस्ताखी कर दी है, मैं नबी की बारगाह जर्द कर लिया। कमली वाले मैं वडेरा हो गया, मेरे तो तेरा बदला नहीं लिया जाना, सोनिया मैनू माफ़ी दे दे। हजरत इल्मुद्दीन शहीद फरमाते ने बाबे ने इतनी बात की थी, इश्क का पांबड़ मेरे दिल से चल गया। फरमान लगे मैनू पता लग गया कि कोई गल जरूर है। बाबे नू सीने ला के फरमान लगे बाबा फिक्र ना करी, तेरा काम मेरे जिम्मे हो गया, तेरा काम मैं कर देंगा। इल्मुद्दीन शहीद बाबे नू कहने लगे बाबा फिक्र ना करी, थोड़े जे दिनां नू सुन लवेगा एक दरखाना दा पुत्र मुहम्मद की अजमत तो कुर्बान हो गया। जुदा हो गया हुजूर दा आशिक साढ़े तो जुदा हो गया। इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह फरमाते हैं कि मैं दिल के अंदर ख्याल आया कि यार कैसा खुश नसीब बंदा है कि जा रहा है तो दुनिया के पीछे लोग रो रहे हैं। तो मदीने तेरा मुँह करके कहने लगे कमली वालिया कभी मेरा भी जनाजा इतना बड़ा होगा, क्योंकि इश्क अपने काम मनवाना जानता है। इश्क किसी का मोहताज तो बनया नहीं होता, इश्क किसी का मोहताज नहीं होता कि बई पुछ के काम करता, अकल सोच के कर दी, इश्क बिना सोचिया कर देंदा है। इल्मुद्दीन शहीद फरमाते हैं कि मैं आया घर के अंदर, मैं भतीजे नूं मिलिया तो रात के वक्त छत ते मैं ते मेरा भाई मुहम्मद दीन लेटे हुए, तो मैं अपने भाई नूं पूछा कि अजकल एहतजाज ते बड़े ये की हो रहा, की मामला लाहौर के अंदर? तो फरमान लगे मेरे भाई के इल्मुद्दीन लाहौर के अंदर एक खतरी राजपाल हिंदू ने हुजूर की गुस्ताखी की है, इस वजह तो मुसलमान एहतजाज कर रहे हैं कि वह सद्दे बाप किया जाए, उन्होंने गिरफ्तार किया जाए, लेकिन अंग्रेज़ हुकूमत है तो काम नहीं बनता। तो इल्मुद्दीन शहीद अपने भाई नूं कहने लगे भाईजान जे कोई खतरी नूं मार देवे तो हुजूर की इज्जत और नामूस की खातिर खतरी का काम कर देवे तो उन्होंने कोई इनाम शनाम मिलेगा? इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह दे भाई कहने लगे इनाम कोई नहीं मिलना, उन्होंने फांसी मिलनी है, इनाम नहीं मिलना, हुकूमत अंग्रेज़ दी है, इनाम कित्थों मिलेगा?
تے حضرت علم الدین شہید رحمت اللہ علیہ فرمان لگے جے یار دینا دا ملے مینا چولی پا لئیے تھلے سٹیے نا جے یار دینا دا ملے مینا تھلے چولی پا لئیے تھلے سٹیے نا جے یار دینا دی ملے سولی چوٹا چوٹ لئیے پیچھے ہٹیے نا علم الدین شہید فرماندے نے کہ عشق عروج تے آ گیا تے میں تصور کر لیا علم الدینہ ایک کام تیرے ذمہ ہو گیا ہے. یہ کوئی خوش نصیب ہوندے نے یہ جڑے عاشق لوگ نے نا یار اے ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے. بھائی عبدالغفار اے بھائی بیٹھے نے سارے ماشاءاللہ ساڑے اور ایسا حضور دا جذبہ انہاں دے اندر اللہ انہیں دی جوانیاں نو سلامت رکھے اور قوم نو ادھاں دے جوانیاں دی ضرورت ہے. بھائی حضور دی عزت سب تو پہلے باقی کام بعد وچ جڑا حضور دا بہت سادہ سا ہے اصول دوستی کوثر اپنا جو ان سے بے تعلق ہو ہمارا ہو نہیں سکتا. جڑا انہاں دے نال تعلق رکھن والا ساڈی او اکھاں دا تارا ہے لیکن جڑا انہاں دے نال بغاوت کردا ہے حضور دی آل دا حضور دے اصحاب دا حضور دی ختم نبوت دا منکر ہے ساڈا اودے نال کوئی تعلق نہیں کسے بنیاد تے بھی کوئی تعلق نہیں ہے. ساڈے بزرگاں نے یہ تے سبق دیتا ہے اور یہ پھر آج دی گینگ نہیں بڑی پرانی یہ کہانی چل رہی ہے. یہ ختم نبوت دے جڑے جذبے نے نا تواڈے اندر یہ اللہ دی طرفوں عطا ہے. حضور دا عشق بندے دے سینے چ آ جاوے یار تے بندے نو نظر کوئی شے نہ آوے. یہ اج دا نہیں بلکہ بڑی پرانی گیم ہے.